نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جڑا سچا تے پکا غلام ہے او سیدنا صدیق اکبر نو بھی ماندا جائے گا، او حضرت فاروق اعظم نو بھی ماندا جائے گا، او حضرت عثمان غنی نو بھی ماندا جائے گا، او حضرت مولا حیدر کرار نو بھی ماندا جائے گا۔ سرکار علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی، یا اللہ مکے وچ دو عمر نے، مکے وچ دو عمر نے، ایک شام دا پتر تے ایک خطاب دا پتر، تے نبی پاک نے کیا فرمایا کہ یا اللہ او ہی عطا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چھڑی رب تے جاگ کے بیٹھو نا، سرکار نے رب دی بارگاہ دے وچ عرض کی تھی، یا اللہ عمر دو نے، ایک شام دا پتر ایک خطاب دا پتر، یا اللہ عمر ایک عطا کر جیدے نال اسلام نو عزت ملے، مالکہ مہربانی فرمانا دیویں او جڑا تینو پسند آوے، جیڑا تینو پسند آوے، جیڑا تینو پسند آوے، جے سارے دی توجہ ہوے تے اس تو اگلا میں جملہ کہنا چاہنا۔ نبی پاک علی سوکھا جا حدیث دا ترجمہ کر دیواں، سرکار علیہ السلام نے رب دی بارگاہ دے وچ عرض کیتی، یا اللہ دو عمر نے، ایک شام دا پتر ایک خطاب دا پتر، مالکہ دیوی او جیڑا تیرے محبوب دے نال پھپے۔ پتہ نہیں کتھے بولنا یار، میں دوبارہ جملہ کہنا، دوبارہ جملہ کہنا، سرکار نے رب دی بارگاہ دے وچ عرض کی تھی، یا اللہ دو عمر نے، عمر او عطا کریں جیڑا تیرے نبی دے نال پھپے، یا اللہ جیڑا بدر وچ وی پھپے، جیڑا احد وچ وی پھپے، جیڑا خندق وچ وی پھپے، جیڑا تبوک وچ وی پھپے، مالکہ تیری بارگاہ دے وچ عرض پیا کرنا، مالکہ جیڑا مسجد نبوی وچ وی پھپے، یا اللہ جیڑا میرے وصال تو بعد میرے مصلی تے وی پھپے، اللہ جیڑا میرے مصلی تے وی پھپے، یا اللہ جیڑا میرے منبر تے وی پھپے، یا اللہ قیامت تک لوکاں مدینے آندا رہنا، قیامت تک لوگاں نے مدینے آ کے میرے روزے دی زیارت کردے رہنا، لوگاں نے اپنے دل نو تسکین پہنچانی میرے روزے والے ویکھ کے، مالکہ عمر او دیویں جڑا قیامت تک مزار دے وچ وی میرے نال پھپے، یا اللہ جیڑا مزار دے وچ وی میرے نال پھپے، تے رب عطا کیتا عمر ابن خطاب، ہائے ہائے ہائے، رب عطا کیتا عمر بن خطاب جیدے پیچھے مولا علی نمازاں پڑھے، اور جیتے پیچھے مولا علی نمازاں پڑھے، امام حسن جیتے ہاتھ سے بیعت کرے، امام حسین جنوں ماندا جائے، نبی پاک علیہ السلام دے غلام، اج اس طور دے اندر لوکاں نوں پریشانی کیوں ہوئی؟ حضرت عمر پاک نے رب دی بارگاہ چ عرض کیتی، یا اللہ آ جڑا نشہ کردے نے نا، نشہ ایڈی لعنت ہے، توجہ کرو بھائی، نشہ ایڈی لعنت ہے جڑا مال نوں بھی برباد کردا ہے، جڑا عقل نو بھی برباد کردا ہے۔ میں کہ یار حضرت فاروق اعظم نے رب دی بارگاہ دے وچ عرض کی تھی، دولت نو بھی ختم کردا ہے تے عقل نو بھی ختم کردا، ضائع کردا ہے، مالکہ نشہ۔ میں کہ حضرت عمر فاروق نے نشہ کروایا بند، حضرت عمر فاروق نے نشہ کروایا بند، میں کہ تا نشیاں نو پریشانی ہوئی حضرت فاروق اعظم تو۔ دوسری گل، حضرت عمر فاروق نے عرض کی تھی، سونیا پردہ ہونا چاہیے، پردہ ہونا چاہیے، نبی پاک دی بارگاہ دے وچ عرض کی تھی، میں کہا جڑے بے غیرت لوگ سن نا انہاں نو پریشانی ہوئی حضرت فاروق اعظم تو، دوسری پریشانی ہوئی نشیاں نو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جڑا سچا تے پکا غلام ہے او سیدنا صدیق اکبر نو بھی ماندا جائے گا، او حضرت فاروق اعظم نو بھی ماندا جائے گا، او حضرت عثمان غنی نو بھی ماندا جائے گا، او حضرت مولا حیدر کرار نو بھی ماندا جائے گا۔